الحمد للہ رب العالمین۔ وہ آتا ہے تو آنے دو، وہ آتا ہے تو آنے دو، خدا کا انتخاب آیا، دعا میں نے مانگا تھا، دعاؤں کا جواب آیا۔ تمہیں یارو مبارک ہو، عمر ابن خطاب آیا، دعاؤں میں مانگا تھا، خدا کا انتخاب آیا۔ وہ آتا ہے تو آنے دو، بچھا دو پل کے راہوں پر، وہ آتا ہے تو آنے دو، بچھا دو پل کے راہوں پر، وہ پہلا سا نہیں لگتا، کرو نہ شک نگاہوں پر، وہ آیا ہے تو آنے دو، خدا کا انتخاب آیا۔ تمہیں یارو مبارک ہو، عمر ابن خطاب آیا۔ وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے، وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے، اچانک آج تبدیلی بتاؤ کیسے آئی ہے۔ سنی میں نے بہن سے وہ جو لے کر تو کتاب آیا، تمہیں یارو مبارک ہو، عمر ابن خطاب آیا۔ معزز سامعین کرام، عزیز دوستو، بزرگوں اور بھائیو، تھوڑے سامنے قرآن پاک دی ایک آیت مبارکہ دا کچھ حصہ تلاوت کیتا ہے۔ سورت فتح آیت نمبر 29۔ اللہ دے کے دعا ہے کہ اللہ صحیح حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور اس تو بعد مینوں تانوں بلکہ پوری دی پوری انسانیت نو اس قرآن دے اتے عمل کر کے اپنی دنیا اور آخرت سوارن دی توفیق عنایت فرمائے۔ جیسا کہ تانوں پتہ ہے محرم الحرام دا مہینہ ہے، اور اس مہینے دے اندر اسلام دی تاریخ دی ابتدا ہے، اور اسلام دی تاریخ دی ابتدا بحمد اللہ تعالی شہادتاں اور قربانیاں نال بھری پئی ہے۔ ابتدا بھی شہادت اور قربانی ہے، انتہا بھی شہادت اور قربانی۔ 18 ذی الحج حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو مدینے دے اندر بڑی بے باکی دے نال شہید کیتا گیا، بڑی ظلم دے نال شہید کیتا گیا، بھوکا اور پیاسا شہید کیتا گیا۔ پھر اسی طرح ذی الحج دی آخری تاریخ نو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے اتے حملہ کیتا جاندہ ہے نماز دی حالت دے اندر۔ 22 لاکھ مربع میل دے اتے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی حکمرانی ہے، دور دور تک سارے دے سارے مسلمان نے، لیکن حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ مدینے دے اندر دعاواں کی کردے نے کہ ربا مینوں شہادت دی موت نصیب کری، مینوں شہادت دی موت نصیب کری۔ حالانکہ 22 لاکھ مربع میل تک دور دور تک کوئی کافر نہیں، جہاد دا کوئی ایسا امکان نہیں، ہر پاسے مسلمان ہی مسلمان نے، مسلمان دا دور دورہ ہے، لیکن حضرت عمر فاروق دی زبان دے اتے دعا کیا ہے کہ ربا مینوں شہادت دی موت نصیب کری۔ ہن کیڑا مائی دا لال حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو 22 لاکھ مربع میل تو باہروں آ کے شہید کرے؟ لیکن ذی الحج دی آخری تاریخ ہے، فجر دی نماز ہے، میرے پاک پیغمبر دا سسر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نماز واسطے مصلی تے کھڑے ہو۔ چارپائی دے اتے رہے، اور جدو آخری وقت آیا اکھاں دے وچوں آنسو جاری نے، حضرت عمر فاروق رو رہے نے۔ کسی نے سوال کیتا، امیر المؤمنین تسی تے بڑے بہادر سو، تسی تے او شخصیت ہو جنہاں نو ویکھ کے شیطان بھی رستہ بدل جاندا ہے، جنہاں نو ویکھ کے شیطان بھی رستہ بدل جاندا ہے۔ اج چارپائی تے او زخم بڑے شدید نے، موت دا وقت قریب ہے تے تہاڈیاں اکھاں دے اندر آنسو نے۔ حضرت عمر دا جواب سننا، کہنے لگے نہ مینوں درد دی کوئی شدت ہے، نہ مینوں زخماں دی کوئی تکلیف ہے، نہ مینوں موت دا کوئی ڈر ہے، میری اکھاں وچوں آنسو صرف اس وجہ تو آ رہے نے کہ اج تیسرا دن ہے میں بغیر سجدے اور رکوع تو نماز پڑھ رہا ہوں۔ میں نماز تے پڑھ رہا چارپائی تے، پیٹ پھٹ گیا، زخمی ہو گئے سن، کمزوری ہو گئی، خون بڑا بہ گیا، لیکن کیا ہے کہ مینوں اس بات دا دکھ ہے، مینوں اس بات دا افسوس ہے کہ عمر زندہ تے ہے، عمر دنیا تے موجود تے ہے، مصلی تے نماز نہیں پڑھ سکدا، سجدہ نہیں کر سکدا، مینوں صرف اس بات دا افسوس ہے۔
اج اسی انہاں لوگاں دے نام لینا. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو شدید قسم دا زخمی کر دیتا گیا اور یکم محرم الحرام حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ شہید ہو جاندے نے اور اپنے خالق حقیقی دے کول چلے جاندے نے. کون عمر؟ او عمر جدے بارے میرے نبی نے فرمایا کہ میرے تو بعد اگر کوئی نبی ہوندا تے عمر ہوندا. میرے تو بعد اگر کوئی نبی ہوندا تے عمر ہوندا. عمر دے اندر او صفتاں موجود نے، عمر دے اندر او کمالات موجود نے، عمر دے اندر او وصائف موجود نے کہ جڑے ایک نبی دے وچ ہونے چاہیے. اگر نبوت دا دروازہ بند نہ کر دیتا جاندا تے اللہ تعالیٰ حضرت عمر نو بھی نبی بنا دے. میرے نبی دا فرمان ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کئی مرتبہ اپنی نبوت والی زبان مبارکہ تو حضرت عمر فاروق نو یہ بات کی تھی، عمر فی الجنہ، عمر فی الجنہ. تسی سبحان اللہ نہیں کہندے، گل سمجھ نہیں آ رہی. کس ہستی دا ذکر کیتا جا رہا ہے؟ اس ہستی دا ذکر کیتا جا رہا ہے جیڑی اج بھی میرے نبی نال روزے دے وچ جنوں تکلیف ہوندی ہے ہووے، جس نو کوئی مسئلہ ہے بے شک ہووے، لیکن او میرے نبی دے نال روزے دے وچ موجود. اور نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو قیامت والے دن بھی میں اٹھاں گا نا ادو بھی صدیق اور عمر میرے نال ہون گے. ادو بھی صدیق و عمر میرے نال ہون گے. انہاں نے ساری زندگی نال گزاری. اللہ رب العزت نو انہاں دا نال رہنا اینا پسند آیا. والذین معہ، اللہ نے قرآن دی زینت بنا دیتا اور فرمایا کہ یہ آپس دے اندر رحماؤہم، محبت کرنے والے. کچھ لوگ صحابہ دی آپس دیاں تھوڑیاں بہتیاں لڑائیاں لے کے معاذ اللہ استغفر اللہ صحابہ دی تنقیس کردے نے، صحابہ دے اتے کفر دے فتوے لگاندے نے. میں اللہ دے قرآن نو ویکھاں یا جھوٹی تاریخ نو دیکھاں؟ اللہ دا قرآن کیا کہہ رہا ہے؟ رحماء بینہم، کہ وہ آپس دے اندر کیا نے؟ رحم دل نے، آپس دے اندر نرم دل نے، آپس دے اندر لڑن والے نہیں، آپس دے اندر دستو گریبان ہون والے نہیں، آپس دے اندر موک مکان والے نہیں. تیری میری لڑائی ہو جائے اسی ایک دوجے نو آنے تیرا میرا بھائی ختم ہو گیا، اگو تو تیرا میرا جین مرن ختم ہو گیا. لیکن اللہ دے قرآن نے گواہی دے دیتی کہ صحابہ آپس دے اندر کی نے؟ رحم دل نے. اشداء علی الکفار. تو جدو کافران دی واری آندی ہے نا اللہ دے قرآن نے صاف کہہ دیتا کہ اتھے کوئی نرمی نہیں، اتھے کوئی حکمت عملی نہیں، اتھے کوئی نرمی نہیں. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے کی فرمایا جے تو میرے نبی دا فیصلہ نہیں نہ مندا پھر تیرے واسطے فیصلہ عمر دی تلوار کرے گی. تیرے واسطے فیصلہ عمر دی تلوار کرے گی. لمبا واقعہ ہے پیچھے. اس یہودی دے رشتہ داراں نے اتو مسلمان ہوئے ایسی رشتہ داراں نے کیا کیتا؟ پرچہ کرا دیتا. اپنے لفظ کی کیتا؟ پرچہ کرا دیتا. حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے اتے کیس کر دیتا. میرے نبی فیصلہ کرنا چاہتے سن، اللہ نے قرآن اتار دیتا. اللہ نے قرآن اتار کے دس دیتا کہ جدہ سر قلم حضرت عمر نے اپنی تلوار نال کیتا ہے مسلمان کوئی نہیں، وہ منافق سی. عمر نے ٹھیک کیتا ہے، عمر نے صحیح کیتا ہے. کئی جگہ دے اتے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جیڑی رائے پیش کرتے نے اللہ تعالیٰ قرآن اتار کے دی تائید کر دے کہ عمر ٹھیک کہہ رہے ہیں، عمر صحیح فرما رہے ہیں، عمر دی سوچ بہتر ہے، عمر دی سوچ سچی ہے، عمر دی سوچ سچی ہے، عمر دی سوچ حق ہے. محرم الحرام دا مہینہ ہے اور جمعیت اشاعت التوحید و سنہ ساڈی جماعت بحمد اللہ تعالی عظمت صحابہ کرام دا کام بھی کر رہی ہے اور عظمت اہل بیت دا کام بھی کر رہی ہے، درس قرآن والا کام بھی کر رہی ہے اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سنت دا پرچار بھی کر رہی ہے. اور اس جماعت نے بحمد اللہ تعالی اس محرم الحرام دے پہلے 10 دن اس اشرے دا نام رکھ کے فاروق و حسین، اس اشرے دا نام رکھ کے فاروق و حسین منایا گیا. لیکن ساری جماعت دا منشور ہے کہ اسی دن منان دے قائل نہیں، دن منان دے قائل نہیں. لیکن استاد محترم فرماندے نے کہ اسی دن تے نہیں مناندے، لیکن انہاں دناں دے وچ جیڑا واقعہ پیش آندا ہے یا جس ہستی دا کوئی یوم شہادت ہوئے اگر او دی حقیقت نہ بیان کیتی جاوے تے پھر جڑے مذاہب باطلہ نے، جڑے
مذاہب باطلہ نے وہ من گھڑت روایتاں پیش کر کے اپنا فائدہ چک جاندے نے۔ اس واسطے سانو حقیقت پیش کرنی پیندی ہے، حقیقت تو روح آشنا کرنا پیندا ہے، دسنا پیندا ہے۔ اس واسطے یہ عشرہ محرم الحرام دا پہلا عشرہ فاروق و حسین دے نام تو منایا جا رہا ہے کہ اسی صحابہ والے بھی ہاں، اہل بیت والے بھی ہاں۔ بے شک اسی صحابہ والے بھی ہاں، اہل بیت والے بھی ہاں۔ ساڈی ایک اکھ دا نور صحابہ اکرام نے اور دوسری اکھ دا نور اہل بیت نے۔ کچھ لوگ انہاں آپس دے اندر پھاڑنا چاہتے ہیں، الگ الگ کرنا چاہتے ہیں۔ صحابہ اکرام بھی وہی نے، اہل بیت بھی وہی نے، تے جڑے انہاں آپس وچ کٹنا چاہتے ہیں، آپس وچ نکھیڑنا چاہتے ہیں، انہاں دی نیت وچ خرابی ہو سکتی ہے۔ اسی تے عزت کرتے ہیں اہل بیت دی بھی اور صحابہ کرام دی بھی۔ اس واسطے اسی عشرے نو فاروق و حسین تے نام تو مناندے ہیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو یکم محرم الحرام شہادت نصیب ہوئی۔ 22 لاکھ مربع میل دے اتے فرد واحد حکمرانی کردا ہے، اور سادگی دی انتہا دیکھو کہ جنگل دے اندر ایک درخت دے تھلے سر تھلے رکھ کے سو جاندہ ہے۔ سادگی دی انتہا ہے۔ ایک دفعہ اپنے غلام حضرت اسلم دے نال جا رہے سن، رات دا وقت ہے، ایک عورت تنہا جا رہی، عورت اکیلی جا رہی۔ حضرت عمر اپنے غلام حضرت اسلم دے نال جا رہے نے، رات دی تاریکی دے اندر عورت نو تنہا دیکھیا، عورت نو پکار کے کہن لگے، او بی بی، او میری بہن، تینو رات دے اس پہر دے اندر، اس تاریکی دے اندر کلیاں چل دیاں، تنہا سفر کر دیاں، ڈر نہیں لگدا؟ اس عورت دا جواب سننا اور حضرت عمر دا مقام دیکھنا۔ اس عورت نے حضرت عمر نو شکل و واقف نہیں سی، دیکھ کے کہن لگی، یا تے عمر دا انتقال ہو گیا یا تو عمر ہے، یا عمر دا انتقال ہو گیا ہے یا تو عمر ہے۔ کیوں؟ عمر دے ہوندیاں کسی دے وچ جرت نہیں کہ او تنہا عورت نو دیکھے اور او دے نال کلام کرے۔ حضرت عمر دا عدل ہے، حضرت عمر دا عدل ہے۔ جس وقت حضرت عمر بیت المقدس دیاں چابیاں لین واسطے نکلے نے نا، حضرت اسلم نال نے رستے تے ایک نماز دا وقت ہویا نا، ایک کلیسا سی، عیسائیاں دی عبادت گاہ سی، نماز واسطے اندر چلے گئے، پتہ نہ چلیا، اقامت پڑھی گئی، تکبیر ہو گئی، حضرت عمر نو پتہ چلیا کہ اے تے عیسائیاں دی عبادت گاہ ہے، نماز پڑھن تو رک گئے، کہنے لگے اگے کدھرے جا کے نماز پڑھاں گے، اسی ایتھے نماز نہیں پڑھنی۔ پوچھا گیا کیوں؟ کہنے لگے عیسائیاں دی عبادت گاہ ہے، میرا دل نہیں کردا کہ میں ایتھے نماز پڑھاں، اگر میں ایتھے نماز پڑھی میں تے مسافر ہاں، نماز پڑھ کے چلا جاواں گا، لیکن بعد وچوں آن والے مسلمان عیسائیاں تے مقدمہ کر دیں گے، جھگڑا کرن گے، لڑائی ہوے گی، جنگ بپا ہو جائے گی کہ اس جگہ تے عمر نے نماز پڑھی ہے، لہذا اینو مسجد بنایا جائے۔ حضرت عمر نے انصاف دے تقاضے پورے کیتے کہ ہے عبادت گاہ لیکن عیسائیاں دی ہے، میں نہیں چاہتا کہ میری وجہ تو یہ قبضہ ہو جائے، اگے جا کے کدھر ہور نماز پڑھ لا جائے۔ اور حضرت اسلم نو جدو لے کے نکلے نا، کلے جا رہے نے بیت المقدس دیاں چابیاں لین واسطے، واری بن لئی، سواری ایک ہے سوار دو نے، سواری ایک ہے سوار دو نے۔ حضرت اسلم نو کہن لگے، تو میرا غلام ضرور ہے لیکن انسان تو ہے نا، سبحان اللہ، تو میرا غلام ضرور ہے لیکن انسان تے ہے نا، ادھے رستے تو بیٹھیں گا، ادھے رستے میں بیٹھاں گا، جدو میں تھک گیا میں سواری تے آ جاں گا، جدو تو تھک گیا تو سواری تے آ جائیں، انجے کر کے سفر جاری ہے۔ جدو بیت المقدس پہنچے اتفاق دے نال سواری دے اتے حضرت اسلم دی باری آ گئی۔ حضرت اسلم کہن لگے، آقا تسی امیر المومنین ہو، آقا تسی امیر المومنین ہو، کہ جدو اسی شہر وچ داخل ہوواں گے لوگ کی کہن گے کہ غلام سواری تے ہے اور آقا مہار پکڑے ہے، آقا واگ پکڑے ہے، لوگ کی کہن گے؟ حضرت عمر نے جواب دیتا، سننا۔ حضرت عمر کہن لگے، فرمان لگے کہ مینوں لوگاں دی گلاں دی پرواہ نہیں، میں انصاف دے تقاضے پورے کرنے نے، میں انصاف دے تقاضے پورے کرنے نے۔ اگر میں آج عدل اور انصاف نو قائم نہیں کراں گا، جس نو انصاف دا مرکز کیا گیا، جس نو انصاف دا
مرکز کیا گیا. منو لوکاں دی گلاں دی پرواہ نہیں, میں انصاف کے تقاضے پورے کرنے نے. کوئی گل کردہ کرے, نہیں کردہ نہ کرے, میں انصاف تو پیچھے نہیں ہٹ سکدا. تو جس وقت حضرت عمر نو چابیاں دین لگے نا, ایک شخص کھڑا ہویا اور کہنے لگا انہوں چابیاں نہیں دینیاں, اے چابیاں دا مستحق نہیں ہے. کیوں؟ کہنے لگا کہ میں سنیا اور پڑھیا ہے کہ جنہوں بیت المقدس دیاں چابیاں دیتیاں جان گیاں او دے کرتے تے 17 پیوند لگے ہون گے. کنے پیوند؟ ساڈا کپڑا تھوڑا جہا پھٹ جائے نا اسی دوسری دفعہ پاندے نہیں, اونج تے عمر کرنے ہیں. کہنے لگے انہوں چابیاں نہیں دینیاں, ایدی کمیز تے ایدے کرتے تے 16 پیوند لگے نے. میں پڑھیا اور سنیا ہے کہ جس نوں بیت المقدس دیاں چابیاں دیتیاں جان گیاں او دی کمیز اور کرتے تے 17 پیوند ہون گے. حضرت عمر نے اپنا سجا بازو اٹھایا اور اپنی بغل دے تھلے 17واں پیوند دکھا کے کہنے لگے لے 17 پورے کر لے. اللہ اکبر کبیر. اسی اس عمر دے نام لیوا. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ رات کو اپنے غلام نو نال لے کے نکلے. ایک گھروں بچیاں دے رون دی آواز آندی ہے اور دھواں اٹھ رہا ہے. رات دا پچھلا پہر ہے. حضرت عمر نے دستک کی, ایک عورت باہر آئی. حضرت عمر کہنے لگے بچے کیوں رو رہے ہیں اور گھر کی پک رہے ہیں؟ اس ٹائم تے کسے دے گھر کچھ بھی نہیں, اس ٹائم تے کسے دے گھر کچھ بھی نہیں پکدا, سارے کھا کے سو چکے نے, لیکن تواڈے گھروں دھواں اٹھ رہا ہے اور بچے رو رہے نے. عورت کہنے لگی یہ بچے یتیم نے. یہ بچے کون نے؟ یتیم نے. انہاں دا باپ دنیا تو چلا گیا, انہاں دے سر تے ہاتھ رکھن والا کوئی نہیں, اور میرے گھر کھان پین دی شے کوئی نہیں. میں چولہے دے اتے خالی دج کی پانی پا کے رکھی ہے, وہ پانی ابال رہیاں اور بچیاں نو جھوٹیاں تسلیاں دینیاں پئی کہ آپے روندیاں روندیاں سو جان گے, میرے کول انہاں نو کھوان واسطے کچھ نہیں. اور اس عورت نے ایک جملہ بولیا, کہنے لگی کہ میں اگر عمر دی عدالت جاواں نا تے میں او دا گریبان پکڑاں گی. حضرت عمر نو شکلوں نہیں سی جان دی. کہنے لگی اگر میں عمر دی عدالت جے گئی نا او دا گریبان پکڑاں گی کہ تیری حکومت دے اندر میرے بچے بھوکے مر گئے. حضرت عمر دی اکھاں وچوں آنسو, حضرت عمر دی اکھاں وچوں آنسو جاری ہو گئے. فوراً پیچھے پلٹے, حضرت اسلم نو نال لیا, بیت المال گئے, سارا راشن اکٹھا کیتا, ایک بوری دے اندر ڈالیا. حضرت اسلم نو تھلے جھوک کے نا تھوڑا جہا نیواں ہو کے حضرت اسلم نو کہنے لگے اے راشن دی بوری اے سودا میری کانڈ تے رکھ. حضرت عمر کہہ رہا ہے, وقت دا خلیفہ کہہ رہا ہے, امیر المؤمنین کہہ رہا ہے, 22 لاکھ مربع میل دا حکمران کہہ رہا ہے کہ اے بوری میری کنڈ تے لاد دے. حضرت اسلم کہنے لگے امیر المؤمنین تسی بادشاہ ہو, میں تہاڈا غلام ہاں, میں تہاڈا ملازم ہاں, میری کنڈ تے لاد دیو, میں چک کے لے جانا وا. حضرت عمر دا جملہ سننا, فکر آخرت دیکھنا. حضرت عمر کہنے لگے قیامت والے دن بھی میرا بوجھ چکے گا اسلم, قیامت والے دن بھی میرا بوجھ اٹھا لے گا؟ غلام نے خاموشی دے نال وہ سامان اٹھایا, حضرت عمر دی کمر تے لدیا. حضرت عمر خود اٹھا کے, سواری تے بھی نہیں, اپنی کمر تے اٹھا کے اس یتیم بچیاں دے گھر لے گئے, اپنی ہاتھ دے نال کھانا پکایا, خود اگ جلائی. روایات دے وچ آندا ہے اگ بجھ گئی, حضرت عمر تھلے ہو کے پھوک مار دے نے, دھواں حضرت عمر دی داڑھی چ گزردا ہے. یہ نیک حکمران سن, عادل حکمران سن. حضرت عمر نے کھانا تیار کیتا, بچیاں نو کھلایا, بچیاں نے کھا لیا. حضرت عمر تھلے بیٹھ گئے, اس گھر دے اندر تھلے بیٹھ گئے, مٹی دے اتے بیٹھ گئے. غلام کہنے لگا آقا تسی اپنا کام کر دیتا, راشن پہنچا دیتا, کھانا اپنے ہتھاں نال بنایا, بچیاں نو کھلایا, بچے کھا چکے, ہن آؤ چلیے. حضرت عمر کہنے لگے نہیں نہیں اسلم, میں اس وقت تک واپس نہیں جاؤں گا. یہ بچے میری حکومت دے اندر, یہ بچے میرے دور دے اندر میری وجہ تو بھوک دی وجہ تو روئے نے, جب تک میں انہاں نو ہسدیاں نہ ویکھ لاں میں گھر کوئی نہیں جانا. اتھے مٹی تے بیٹھ گئے, بچے رج گئے, پیٹ وچ کچھ گیا. کچھ دیر تو بعد ہسن لگ پے, آپس دے اندر کھیڈن لگ پے. جس وقت حضرت عمر نے بچیاں نو ہسدیاں اور کھیڈدیاں دیکھیا, ہن اسلم نو کہن لگے اٹھو تے گھر چلیے, اٹھو گھر چلیے. اشرے دا نام کی دسیا سی, ایک باری میرے نال بولو, اشرائے فاروق و حسین. حضرت عمر دا دور ہے,
یمن دے بادشاہ نے کپڑے بھیجے، یمن دے بادشاہ نے کپڑے بھیجے تحفے دے طور تے۔ حضرت عمر نے منادی کی تھی، اعلان کیتا کہ آ جاؤ اپنے اپنے حصے دے کپڑے لے جاؤ۔ لوگ آئے، لینا لگ گئیاں، کپڑا تقسیم ہو رہا ہے۔ ہائے انہاں لینا دے اندر حسن و حسین بھی کھلوتے ہیں، انہاں لینا دے اندر حسن و حسین بھی کھلوتے نے۔ لوگ آ رہے ہیں اپنے حصے دا کپڑا لے رہے ہیں اور جا رہے ہیں، لوگ آ رہے ہیں اپنے حصے دا کپڑا لے رہے ہیں اور جا رہے ہیں۔ حضرت عمر دی نظر پئی حسن و حسین جنت دے شہزادے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بچے جنت دے پھول نے۔ کی فرمایا؟ بچے جنت دے پھول نے۔ اور اگے سننا، حدیث مکمل نہیں ہوئی، میرے پاک پیغمبر نے فرمایا اللہ نے اے دو جنتی پھول میں دنیا چ دے چھڑے، حضرت حسن و حسین۔ اور نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں دعا کرنا وا کہ جیڑا حسن و حسین نال محبت کرے، پہلے فرماندے نے کہ میں حسن و حسین نال محبت کرنا، میں حسن و حسین نال محبت کرنا، اللہ بھی حسن و حسین نال محبت کردا ہے۔ اور فرمایا کہ جیڑا حسن و حسین نال محبت کرے گا ربا میں او دے واسطے دعا کرنا کہ تو بھی او دے نال پیار کر، تو بھی او دے نال پیار کر۔ جدو حضرت عمر فاروق نے دیکھیا نا کہ لین دے وچ حسن و حسین بھی لگے نے، جنت دے شہزادے بھی لگے نے، فاطمہ دے بیٹے بھی لگے نے، میرے نبی دے نواسے بھی لگے نے، جنہاں نو میرا نبی خود گھٹی دیندا ہے، جنہاں دے نام میرا نبی خود رکھدا ہے، جنہاں دے کان وچ اذان میرا نبی خود دیندا ہے، جنہاں دے عقیقے میرا نبی خود کردا ہے، جنہاں دیاں جھنڈا میرا نبی خود اترواندا ہے، جنہاں نو اپنی گود وچ کھڈاندا ہے، جنہاں نو بوسے دیندا ہے۔ اور کئی مرتبہ حضرت فاطمہ دے گھر جاندے نے، حضرت حسن و حسین دا چہرہ چومدے نے، حضرت حسن و حسین دا متھا چومدے نے۔ اور اما فاطمہ فرماندیاں نے میں کئی دفعہ دیکھیا کہ نبی صلی اللہ علیہ وسلم میرا باپ میرے بیٹیاں نو چوم کے سنگدا ہے، اللہ اکبر، چوم کے سنگدا ہے۔ اتھے میرا وجد اور میرا عشق آکھدا ہے کہ اللہ دے نبی نے خود فرمایا کہ یہ جنتی پھول نے جڑے رب نے مینوں دنیا چ دے چھڈے، جدو چومدے ہون گے، جدو بوسے لیندے ہون گے، ادو جنت دی خوشبو واسطے سنگدے ہون گے۔ حضرت حسن و حسین نو دیکھیا نا حضرت عمر نے، کول بلا لیا، نزدیک بلا لیا، اپنے کول تخت تے بٹھا لیا۔ جدو تخت تے بٹھایا کپڑا ونڈدے رہ کپڑا ختم ہو گیا، دونوں بھائیاں نو کپڑا کوئی نہیں ملیا، کپڑا ختم ہو گیا، سارے لوگ گھر چلے گئے۔ حضرت حسن و حسین پریشان ہو گئے، پتہ نہیں کیا وجہ ہے، پتہ نہیں کیا بات ہے کہ حضرت عمر نے، امیر المؤمنین نے یمن تو آن والا کپڑا سانو نہیں دیتا۔ حیران اور پریشان تخت دے اتے حضرت عمر دے نال بیٹھے نے۔ حضرت عمر فاروق نے اپنے قاصد نو بلایا اور قاصد نو بلا کے کہنے لگے ایک خط تحریر کر، اس یمن دے بادشاہ نو لکھ، تینوں یہ نہیں پتا کہ عمر دے کول دو جنت دے شہزادے بھی موجود نے، عمر دے کول دو جنت دے شہزادے بھی موجود نے، تے جیڑا کپڑا تو بھیجیا ہے وہ حسن و حسین دی شان دے مطابق نہیں، وہ حسن و حسین دی شان دے مطابق نہیں، انہاں دا جڑا وجود ہے، انہاں دا جڑا تن ہے، اے میرے نبی دا تن ہے۔ حدیث چاہے نا میرے نبی نے خود فرمایا، میرے پاک پیغمبر نے خود فرمایا کہ حضرت حسن سر سے لے کر دھڑ تک نبی جیسا اور حضرت حسین دھڑ سے لے کر پاؤں تک میرے نبی جیسے، میرے نبی نے خود فرمایا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ اس حدیث دے راوی نے یمن دے بادشاہ نو کی لکھیا کہ تینوں نہیں پتا میرے کول دو جنت دے شہزادے موجود نے، تے جیڑا کپڑا تو بھیجیا ہے وہ انہاں دے شایان شان نہیں، انہاں واسطے بہترین شہزادیاں واسطے عمدہ لباس جڑے بادشاہ پاندے نے او بنوا کے دے۔ قاصد گیا، قاصد نے حضرت عمر دا پیغام دیتا، حضرت عمر دا پیغام پڑھ کے اس نے فوری طور تے عملی جامہ پہنایا، دو خوبصورت بادشاہاں دے شہزادے شاہی لباس تیار کروائے اور حضرت عمر دی خدمت بھیجے۔ جدو حضرت عمر دی خدمت او لباس آ گئے، او کپڑے آ گئے، حضرت عمر نے دوبارہ منادی کرائی، جڑے جڑے لوگ کپڑا لے کے گئے سو پھر آ جاؤ۔ حالانکہ تنہائی وچ بھی دے سکدے سن، تنہائی وچ بھی کلیاں بھی دے سکدے سن، لیکن نہیں دیتا۔ کیوں؟ لوگاں دا منہ بند کیتا، اعتراض بند کیتا کہ لوگ یہ نہ سمجھن کہ سانو دے دیتا ہے، شہزادے نو محروم کر دیتا۔ کئی لوگ اعتراض کرنے والے نے،
جتنے لوگ سن وہ دوبارہ آئے، انہوں دے سامنے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے حضرت حسن و حسین نو وہ شہزادیاں والے وہ شاہی لباس تحفے دے طور تے پیش کیتے اور نال معذرت بھی کیتی. فرمایا کہ وہ پہلا جڑا کپڑا آیا سی نا وہ تہاڈی شان دے مطابق نہیں سی، اے ہن دوبارہ میں تہاڈے واسطے منگوایا. اینو اپنے زیب تن کرنا، اینو اپنے وجود نال لگن دا شرف بخشنا. حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہ وہ بڑیاں بڑیاں ہستیاں سن، لیکن ظالمہ نے بدبختہ نے 10 محرم نو حضرت حسین رضی اللہ تعالی عنہ اور انہاں دے نال 72 جانشین جنہوں نے بڑی بے دردی اور صفاقی دے نال شہید کیتا. کربلا دے میدان دے اندر سیرا سیر نہیں مڑا مڑو خون بہا دیتا گیا، جدا ایک ایک قطرہ جنت نالوں بھی آلہ سی. وہ بڑی قیمتی ہستیاں سن، بڑی قیمتی ہستیاں سن. منافقہ نے، بے ایمانہ نے، کوفیاں نے دھوکہ دے کے حضرت حسن و حسین نو حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو اپنے جال وچ پھسایا اور کربلا دے میدان دے اندر انہاں نال اے ظلم اور زیادتی. انہاں دناں دے اندر اسی کم از کم انہاں نو خراج تحسین تے پیش کر سکتے، انہاں دا نام لے کے، انہاں دیاں سہانیاں اور سنہریاں زندگیاں دیکھ کے کہ جڑا انہاں نے دین دے اتے عمل کر کے دکھایا، کوئی کمپرومائز نہیں کیتا، کوئی حکمت عملی نہیں اپنائی، بلکہ اپنا سب کچھ قربان کر دیتا، دین نو قربان نہیں ہون دیتا. اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے. وآخر الدعوانا ان الحمدللہ.